مؤمن ولا يبغضني الا منافق ما هو بكريم صلى الله تعالى عليه وسلم اپنے منو کی رشاد فرمایا اے علی جڑا بندہ تیرے نال پیار کرے گا وہ ایماندار ہوے گا جڑا بندہ تیرے نال بغض رکھے گا وہ زمانے دا منافق ہوے گا جڑا بندہ تیرے نال پیار کرے گا او ایماندار ہوے گا حضرات پتا چلیا جڑا بھی ایماندار ہوے گا او حضرت مولا علی شیر خدا اپنا مندا ہوے گا کلا اپنا مندا نہیں جی ہوے گا بلکہ اپ دیاں بھی مندا ہوے گا اپ دیاں ساریاں گلاں مندا ہوے گا حضرات سانو توجہ کرنی چاہیے دی شاعر نے بڑے پیارے ترجمہ نے کیتے ہیں او جشتی Ah!
رب کائنات نے او دے ہاتھ دے اوتے رکھ دتی ہے فرمایا میرے صحابہ کرام کوئی عام بندہ نہیں او اللہ دے نال بڑا ہی پیار کرتا ہے میں تے اللہ وی او دے نال بڑا ہی پیار کردے نے صحابہ کرام کہندے نے رات گزر گئی نیند نہیں آتی سوچدیاں کیڑا خوش بخت بندہ ہوے گا اپنا جھنڈا ادا کرن گے جنوں محبوب کریم اگے کرن گے حضرات کہندے نے جناب جدوں صبح دا ویلا آ گیا نبی پاک نے دیکھیا سارے صحابہ کرام موجود نے دیکھیا علی موجود نہیں نبی پاک نے پوچھیا یا رسول اللہ علی آ نہیں سکے علی پاک دیاں اکھاں چ درد دے نبی پاک نے فرمایا میرے علی نو بلا کے لے آؤ علی نو بلا کے لے آؤ مولا علی آ گئے نبی پاک نے وجہ پوچھی عرض کیتی یا رسول اللہ کے صلی اللہ علیہ وسلم سونے مولا علی پاک دیاں اکھاں ٹھنڈیاں ہو گئیاں نبی پاک نے جھنڈا مولا علی نو عطا کیتا ہے صحابہ کرام حیران رہ گئے نے حضرات مولا علی نے اس طرح دی جنگ لڑی ہے اس طرح دی جنگ لڑی ہے کافراں دے جناب منہ دے منہ پھیر چھڈے نے جدر میرے مولا علی دا روح ہوندا ہے کافر اگے لگ کے دوڑ دے نے میرے مولا علی سامنے آتا ہے انہیں آپ للکار دے اچھا ایٹی سونی شام چلن دے یار حالے کئی بندے سوچی جا رہے ہیں کہ جناب میں بولنا کہ نہیں بولنا یار بولے تو صحیح سبحان اللہ میرے مولا علی شیر خدا قدم اللہ کو تعالی وجہ کریم آپ دے سامنے جیڑا بھی آتا ہے آپ گویا کہ انہوں کی پکار دے رہے تو سے لڑے گا تیری عقل شیطان کی لومڑی اور یہ